أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء محمد رسول الله محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے حضرات و حاضرین، ناظرین اور ناظرات، حاضرین و حاضرات، سامعین و سامعات، اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے تمام تعریفات، تسبیحات، تحلیلات، تکبیرات اس خالق حقیقی واسطے اور انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے پانی دے قطرات نالو زیادہ، ریت دے ذرات نالو زیادہ اور درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام میں بندہ عاجز دی طرفوں اور دوسرا تمام احباب دی طرفوں اللہ کریم قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور انتہائی قابل احترام ماؤں، بہنوں اور بیٹیوں، آج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک 12 ستمبر سن 2005 اور 18 ربیع الاول سن 1447 ہجری دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک اللہ دے فضل و کرم دے نال، اللہ دی رحمت دے نال، آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال دا پیارا نام اسم محمد صلی اللہ علیہ وسلم دے عنوان تے گفتگو کرن دی کوشش کراں گا۔ اللہ کریم حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیوں، اللہ کریم نے اپنے محبوب پیغمبر آقا دو جہاں ماہ درخشاں صاحب لامکاں اور پیغمبر دو جہاں نبی آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم قرآن پاک دے اندر 4 مقامات دے میرے اللہ نے تذکرہ فرمایا۔ اے 4 مقام میں انشاءاللہ تواڈے سامنے پڑھن دی کوشش کراں گا۔ اللہ پاک اپنا فضل و کرم تے اپنی مہربانی دے نال میری نصرت فرمائے۔ اللہ کریم ارشاد فرماندے نے قرآن سورہ آل عمران میرے دے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میدان احد میرے پیغمبر زخمی ہو کے ایک ٹوئے وچ گر جاندے نے، صحابہ پریشان ہو جاندے نے، آمنہ دے لال دے دندان مبارک بھی شہید ہو جاندے نے، سر پاک وچ خون دیاں کڑیاں بھی
تس جاندیاں نے۔ ایک افواہ پھیلان والے نے افواہ پھیلا دیتی، شور پا دیتا کہ انہاں مسلماناں دا قائد اساں شہید کر دیتا، نعوذ باللہ۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر بے ہوش نے تے دو گروہ بن جاندے نے میرے صحابہ دے۔ ایک کہندا کہ جدے نال اسی جدا کلمہ پڑھیا تے جدے نال مل کے اسی کافراں دے خلاف لڑ رہے ہاں، ہوں جدوں او ہی نہیں رہے تے اساں ہن جی کے کی کرنا ہے۔ ایک دوجا گروہ جڑا او اے بات کہندا کہ اگر اللہ دے نبی دنیا تو چلے گئے نے تے پھر اساں اپنے قدماں تو نہیں پھرنا، اساں ڈگمگانا نہیں، قدم متزلزل نہیں ہونے۔ اللہ اکبر۔ میرے اللہ فرماندے نے آواز ہوندی ہے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ میرے اللہ فرماتے نے ترجمہ سن لو، اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم الا رسول مگر رسول تے پیغمبر۔ فرمایا قد خلت من قبلہ الرسل، اینا تو پہلا کئی رسول جڑے نے او دنیا تو چلے جا چکے نے۔ افإن مات او قتل انقلبتم افإن مات میرے اللہ فرماتے ہیں اگر میرے پیغمبر تبھی موت فوت ہو جان یا شہید کر دیتے جان تے پھر تسی کی کرو گے؟ او قتل انقلبتم علی اعقابکم، کیا پھر تسی اپنی اڈیاں تے پھر جاؤ گے؟ کیا مطلب پھر تسی اسلام نو چھڑ کے مرتد ہو جاؤ گے؟ فرمایا میرے اللہ فرماندے نے وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ، جیڑا اپنی اڈیاں تو پھر جائے گا، جیڑا مرتد ہو جائے گا، فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، فرمایا او ہرگز نہیں نقصان کرے گا اللہ دا، کچھ بھی نقصان نہیں کرے گا۔ اگر انہیں نقصان کرنا تے اپنا ہی کرنا، اگر انہیں بگاڑنا تے اپنا ہی بگاڑنا۔ وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ پروانے قرآن دے نہیں سمجھے تے میں ایک اور مقام تو انہوں سنا دوام، ایک اور مقام دی تو انہوں سیر کرا دوام۔ یہ سورہ احزاب نکل آئی ہے دوجہ مقام۔ فرمایا میرے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين۔ میرے پیغمبر دا نام ذاتی نام محمد دا دوجا مقام قرآن دا فرمایا سورہ احزاب 22 پارہ 30 رکوع تے آیت دا نمبر جناب ہے صدقے جاواں قربان جاواں آیت دا نمبر 40 جے میرے اللہ فرماندے نے نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم
تاڑے مرداں وچوں کسے دے حقیقی باپ؟ فرمایا وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ، لیکن ہوتے اللہ دے رسول نے تے خاتم النبیین نے، ختم نبوت دا تاج پا کے آئے نے، نبوت دا دروازہ بند کر کے آئے نے۔ وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اور تیسرا مقام سن لو، سورت محمد نکل آئیے، صدقے جاواں میرے رب نے اس سورت جڑی ہے میرے نبی دے نام تے ہی نازل فرما دیتی ہے۔ اس سورت دا نام ہی میرے رب نے سورہ محمد رکھ دیتا ہے۔ میرے اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم، فرمایا جڑے ایمان لے آؤ گے تے عمل صالح کرن گے، وآمنوا بما نزل على محمد۔ تیسرا مقام دے میرے نبی دا نام میرے اللہ نے ذکر فرما دیتا ہے، اور فرمایا تسی بھی ایمان لے آؤ اس چیز تے جڑا نازل کیتا گیا محمد صلی اللہ علیہ وسلم تے، فرمایا وَهُوَ الْحَقُّ مِن رَّبِّهِمْ، تو اڈے رب دی طرفوں حق کے تے سچ۔ فرمایا جیڑا ایمان لے آئے گا تے پھر ہوئے گا کی کفار عنہم سیئاتہم، اللہ فرماندے نے جیڑا ایمان لے آئے گا تے عمل صالح کرے گا، اور قرآن جڑا میں نازل فرمایا اے دے تے ایمان لے آئے گا تے فرمایا میں او دے گناہ جڑے نے سارے مٹا دواں گا، او دے گناہ نو میں ریز کر دواں گا، وَأَصْلَحَ بَالَهُمْ، اللہ فرماندے نے تے پھر میں او دے معاملات جڑے نے او بھی درست فرما دواں گا۔ لیکن شرط ہے کہ اللہ تے ایمان، پیغمبر تے ایمان، اور قرآن تے ایمان، فرشتیاں تے ایمان، پہلے نبیاں تے ایمان، قیامت دے دن تے ایمان، اے ایمان لے آنا پائے گا، پھر او دے بعد عمل صالح کرنے پہن گے، اور پھر اللہ گناہوں معاف فرما دے گا۔ اور قرآن دے پروانے اور چوتھا مقام بھی سن لو، میرے اللہ فرماندے نے آج جڑی آیت دا ٹکڑا میں شروع وچ تلاوت کیتا، فرمایا سورہ حجرات فرمایا محمد رسول اللہ، میرے نبی دا ذاتی نام محمد، میرے اللہ نے تے بھی ذکر فرما دیتا سورت حجرات آخری آیت ابتدائی مقام فرمایا محمد رسول اللہ، محمد رسول نے اللہ دے، اللہ اکبر۔ ایتھے کئی لوگ مغالطہ دین دی کوشش کرتے ہیں، اسی ترجمہ کرنے ہیں نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، نہیں ہے کوئی معبود سوائے اللہ دے، تے محمد اللہ دے رسول ہیں، محمد اللہ کے رسول ہیں۔ آندے نے جی ہیں لفظ ہیں جیڑا ایتھوں حاضر ناظر ثابت ہوندہ دوستا، اے لفظ ہے جیڑا کسے لفظ دا معنی نہیں، اسی تکریم واسطے تعظیم واسطے معنی کرنے آم، تے جے پنجابی وچ ترجمہ کریے محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، تے رولا مک جاتا ہے۔
اللہ اکبر۔ پیارے بھائیو، میرے تے تہاڈے خالق و مالک نے جس پیغمبر نو دنیا تے نازل فرمایا، پیدا فرمایا، ایک کہنے والا لکھدا کہندا ثنائے احمد رسول، ثنائے احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی، وہ جس کے نام میں عظمت ہے اس کی ذات کیا ہوگی۔ وہ ثنائے احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی، وہ جس کے نام میں عظمت ہے۔ اللہ اللہ فرماتے ہیں اس کی ذات کیا ہوگی۔ میرے اللہ فرماتے ہیں آپ میرے پیغمبر دا نام جیڑا اے میں بلند کر دیتا ہے، اور اس قدر بلند کر دیتا ہے دنیا مٹان واسطے آجائے نہیں مٹ سکتا، دنیا انو دبان واسطے آجائے نہیں دب سکتا۔ آئے آئے فرمایا میرے مولانا نور حسین گرجاچی سب کہہ دو رحمت اللہ علیہ کہندے نے نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی، نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی، اسے نبی محمد تے اتے ختم نبوت ہوئی۔ آدم پیر محمد سرور رہبر کل جہانا، آدم پیر محمد سرور رہبر کل جہانا، سونا نام تے سونا نام تے سونی خصلت نبیاں وچ یگانا، خیر الناس محمد عربی شہر مدینے والا، جس نے مشرق مغرب تائیں کیتا نور اجالا۔ میرے پیغمبر دیاں شاناں تے میرے پیغمبر دا مقام کی فرماندے نے لیندے چڑھ دے دکھن پربت، اوے لیندے چڑھ دے دکھن پربت، ڈھونڈ لو جگ سارا ایسا کدھر مول نہ دسے سونا نبی پیارا۔ میرا پیغمبر میرے محمد پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک کہنے والا کی آندہ محمد الرسول اللہ، اور جس پیغمبر دا نام یہ نہ اچھا تے او دی ذات کی ہوئے گی، تے جدا نام اچھا جدا مقام اچھا جدی شان تے مرتبت اچھی ہے، دسنا اس نبی نو اس ذات نو چھڑ کے کسے ہور دا لڑ پھڑنو دل کر دے، ہائے ہائے اس پیغمبر دا لڑ چھڑ کے کسے ہور دا لڑ پھڑنو دل نہیں کردا۔ ہندنے اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا۔ اللہ اللہ تے کی فرماندے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ میرے محبوب پیغمبر دا ذاتی نام اسم محمد سب کہہ دو صلی اللہ علیہ وسلم،
میرے پیغمبر دا نام قرآن وچ 4 مرتبہ میرے رب نے ذکر فرمایا تے میرے پیغمبر دا جڑے صفاتی نام نے او علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ 200 تو بھی زیادہ نے سیرت دیاں کتاباں تاریخ دیاں کتاباں قرآن اور حدیث دیاں کتاباں وچ اگر ویکھیا جائے تے عام کہندے نے 99 نام اللہ دے 99 نام نبی دے اور دوستا میرے پیغمبر دے نام 99 تے کہنا تو میں آنا وا 99 نہیں 100 نہیں بلکہ 200 ناموں بھی بد کے نے آئے محافظ ابن کثیر اور دیگر مفسرین نے میرے پیغمبر دے صفاتی نامہ دا تذکرہ فرمایا اور صحیح بخاری دی روایت بھی سن لو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ راوی نے تے کی فرماندے نے میرے محبوب پیغمبر فرمایا ان لی اسماء میرے کئی نام نے یمحو اللہ ہاں فرمایا انا محمد میں محمد ویاں و انا احمد میں احمد ویاں یہ میرے نبی دے ذاتی نام نے قرآن اندر موجود نے حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل نو اے پیغام دے نے خوشخبریاں دے نے تے فرماندے نے میں تورات دی بھی تصدیق کرنا وا فرمایا آواز آندی ہے وَإِذْ قَالَ 28 پارہ سورہ صف دے تے آیت نمبر 6 دے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي میرے اللہ فرماندے نے میرے نبی عیسیٰ علیہ السلام بنی اسرائیل وچ اعلان کر دینے تے خوشخبریاں سنا دینے فرمایا بنی اسرائیلیوں میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہاں تے میں تصدیق کرنا وا تورات جڑی ہے پہلے موسیٰ پیغمبر دی کتاب تورات جڑی ہے میں ایدی تصدیق کرنا وا تے فرمایا میں خوشخبری بھی دینا وا اس ایک رسول دی جڑا آوے گا میرے بعد اسمہ احمد تے او دا نام احمد ہوئے گا دو نام صفات ذاتی نام میرے پیغمبر دے میرے اللہ نے قرآن وچ درج فرما دیتے نے قیامت دیاں دیواراں تک میرے پیغمبر دے ذاتی نامہ دا تذکرہ ہوندا رہے گا جتے قرآن دی تلاوت کرنے والا قرآن قاری اور عام لوگ تلاوت کرتے رہن گے میرے نبی دا نام بلند ہوندا رہے گا اور دوستو بزرگوں میرے محبوب پیغمبر فرماندے نے وَأَنَا الْمَاحِي میں ماحی ویاں فرمایا یمحو اللہ بی الکفر اللہ میری وجہ تو کفر نو ختم کر دے گا وَأَنَا الْحَاشِرُ تے میرا نام حاشر بھی ہے فرمایا یحشر الناس علی قدمیم اللہ ساریاں انسانوں میرے قدماتے کٹھیاں کر کے تے حشر برپا کرے گا تے میرے محبوب فرماندے نے وَأَنَا الْعَاقِبُ عاقب میں میرا نام عاقب بھی ہے تے فرمایا عاقب کہندے نے جڑا سب تو پیچھے آن والا لیس بعدہ الذی لیس بعدہ نبی او ذات جدے
دے بعد پھر کوئی نبی نہیں آوے گا انا العاقب صحیح بخاری دی روایت آؤ صحیح مسلم دی بھی روایت سن لو میرے محبوب پیغمبر دا صحابی جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے محبوب فرماتے ہیں المقفی میں سب تو پچھے آنے والا ہوں نبی التوبہ نبی سب تو زیادہ توبہ کرنے والا تے توبہ دی تلقین کرنے والا نبی الرحمن رحمتہ والا نبی رحمت والا نبی نبی الرحمت ہائے ہائے میرے پیغمبر دے کئی نام نے او نام جڑے سیرت دیاں کتاباں اندر تاریخ دیاں کتاباں اندر موجود نے میرے پیغمبر دے نام قرآن اندر جڑے موجود نے ایک شاعر نے بڑے پیارے انداز دے نال میرے پیغمبر دے ناماں کٹھیاں فرما دیتا تے کی فرماتے نے او پیغمبر او نبی پیغمبر آخر الزمان دے نام جڑے نے فرمایا یتیم شکور جواد کریم یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف الرحیم مزمل مدثر مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہوں لاکھوں سلام ایسے رسول پہ ہوں ہزاروں لاکھوں کروڑوں سلام فرمایا زہے حامل وہی رب جلیل امین خدا محبت جبرائیل محلل محرم سراج السبیل مخاطب قم اللیل الا قلیل میرے اللہ فرماتے نے سونے محبوبہ ساری ساری رات کھڑے ہو کے میرے سامنے قیام کر کر کے تواڈے پیر سج جاندے نے پھٹ جاندے نے تے سونیا الا قلیل رات نو سو بھی لیا کر تے تھوڑا جا جاگ بھی لیا کر تے فرماندے نے وہ دنیا ہستی کا ماہ تمام رسول خدا پہ ہو کروڑوں سلام نبی ناشر شرح رب جلیل شفیع رفیع ندیم وکیل سخی قاسم کوثر سلسبیل رفیق شفیق خلیق جلیل خلیل و معطا و ساقی کاس الکرام وہ معطا و ساقی کاس الکرام رسول خدا پہ ہو کروڑوں سلام اوے او پیغمبر جنہ دا نام اسم گرامی میرے رب نے محمد ہی رکھ دیتا جدا مانا ہے تعریف کیتا ہویا جدیاں تعریفاں سب تو زیادہ اس کائنات دے اندر ہون گیاں تے او دے نام دیاں ہون گیاں او دیاں تعریفاں ہون گیاں آئے آئے سن لو ہوا حامد ہوا محمد ہوا ماجد و ممجد ہوا امجد ہوا احمد ہوا مرشد ہوا راشد بلغ العلا بکمالہ فرماندے نے وہ بشیر بھی وہ
نذیر بھی، وہ بشیر بھی، وہ نذیر بھی، وہی آپ اپنی نذیر بھی، وہ زمین پہ شاہ و امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی، کشفت دجا بجمالہ، وہ قسیم بھی، وہ جسیم بھی، وہ نسیم بھی، وہ وسیم بھی، وہ رؤوف بھی، وہ رحیم بھی، وہ خلیل بھی، وہ کلیم بھی، حسنت جمیع خصالہ، وہ رفیع اپنے کمال میں، وہ حسین اپنے جمال میں، وہ عزیز اپنے خصال میں، وہ فنا خدا کے وصال میں، صلو علیہ وآلہ محمد الرسول محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ذاتی نام محمد بھی ہے تے احمد بھی ہے۔ محمد دا معنی جدی سب تو زیادہ تعریف کیتی جائے انہوں محمد کہندے نے، خدا تو بعد جدی سب تو زیادہ تعریف کیتی جائے محمد نے، تے فرمایا احمد جیڑا سب تو زیادہ اپنے رب دیاں تعریفاں کرے انہوں کہندے نے احمد۔ محمد کئی بچیاں دے کئی لوگاں دے نام نے محمد احمد، اللہ اکبر، نام بڑا اونچا ہے، اللہ کام بھی اونچے کرن دی توفیق عطا فرما دے۔ نام عبد الرحمن ہے، عبداللہ کم اللہ دے بندیاں والے کام نہیں، اللہ کے دعا کریے اللہ کام بھی چنگے کرن دی توفیق عطا فرما دے۔ آئے حسد کے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر دا نام میرے اللہ نے دنیا وچ آؤں تو پہلا ہی نام محمد رکھن دیاں تلقیناں کر دتیاں نے۔ میرے پیغمبر دی والدہ آمنہ ماجدہ میرے پیغمبر ہلے ماں دے پیٹ وچ ہی نے تے خواباں اندر میرے پیغمبر دی ماں نو والدہ محترمہ نو میرے رب نے دس دیتا کہ آپ بچہ دینا پیدا ہون والا ایدہ نام محمد رکھنا ہے۔ تے میرے پیغمبر دے دادا جان عبد المطلب ایک خواب ویندے نے، ساری دا ویلا تے خواب کی ویندے نے کہ میری پشت وچوں ایک زنجیر نکل دی ہے جدا ایک سرا مشرق وچ تے ایک مغرب وچ، او دا سرا ایک زمین تے وے کہ آسمان تے وے۔ اللہ اکبر فرماندے نے پھر او زنجیر آستہ آستہ ایک درخت دی شکل اختیار کر لیندا ہے، اودیاں ٹہنیاں دے اودے پتے جڑے نے سورج نالوں بھی 70 گنا روشن نہیں دے رہے نے، اے 70 گنا روشن سورج نالوں پتے دے ٹہنیاں۔ فرمایا چار چوفیریوں لوگ اس درخت دے نال چمٹ رہے نے۔ آئے آئے فرمایا کئی لوگ او بھی نے کہ جڑے اس درخت نو پٹن دی کوشش کر دینے، وڈن دی کوشش کر دینے۔ ایک نوجوان ہوندا بڑا خوبرو بڑا خوبصورت نوجوان انہاں ساریاں نو پچھا پچھا ہٹا دیندا تے دادا جی عبد المطلب صبح اٹھ دینے تے خواب دی تعبیر دسن والیاں کولوں خواب دی تعبیر کرواندے نے
تے انہاں دسیا عبد المطلب تیرے خاندان وچ ایک ایسا بچہ پیدا ہوئے گا، او بچہ جدیاں تعریفاں، جدیاں شہرتاں، جدیاں جناب مشہوریاں مشرق وچ بھی ہون گیاں، مغرب وچ بھی ہون گیاں، شمال وچ بھی ہون گیاں، جنوب وچ بھی ہون گیاں، ہواواں وچ بھی ہون گیاں تے فضاواں وچ بھی ہون گیاں، او دیاں تعریفاں سارے جہاناں وچ ہون گیاں۔ او لڑکا ایسا خوبیاں دا مالک ہوئے گا، او دیاں تعریفاں زمین والے بھی کریں گے، آسمان والے بھی کریں گے، پانی دیاں مخلوقاں بھی کریں گیاں، جناب بری بحری تری خشکی دیاں تمام مخلوقات جڑیاں نے اس پیغمبر دیاں تعریفاں کریں گیاں۔ تے فرمایا اس واسطے انہوں میرے محبوب پیغمبر دے دادا جان نے سوچیا کہ میں نام ہی ہو رکھاں جدا مانا ہی ہوئے بڑیاں تعریفاں کیتا گیا، جدیاں بڑیاں تعریفاں کیتیاں گئیاں ہوں تے انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، میرے محبوب پیغمبر دا نام اسم گرامی محمد، جناب دادا جان نے یہ نام رکھ دیتا۔ اللہ اکبر، میرے پیغمبر 7 دنوں دے ہوندے نے عقیقہ کیتا جاندا، دعوت کیتی جاندی ہے تے میرے محبوب پیغمبر دے دادا جان خاندان والیاں نو بلاندے نے تے دعوت سارے ہوندے نے، کھاندے پیندے نے، باتوں کی آندے نے تے حضرت بابا جی سعید الفت شیخ ترجمانی کردے نے، فرماندے نے محمد دے چاچے تے تائے بابے تے تائے، محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جان 7 دن دے ہوئے تا آئے، اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، او جو عبداللہ دی نشانی بن ہے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا۔ میرے محبوب پیغمبر دے نام دیاں تعریفاں تے تذکرے ہو رہے نے، فرماندے نے محمد دے دادا کہندے نے سارے، اے محمد جان سنیا تے پہ گئے نے پکارے، میں اس لڑکے دا نام محمد رکھایا، اے دادا نو جد اس نے اگوں سنایا۔ اللہ اللہ تے کہن والے آن والے کی آندے نے، او عبد عزا رکھ دو یا عبد مناتی، اے پھر بھی تا ہوندی کوئی گل باتی، چونکہ ادوں عبد العزا لات عبداللات جناب انج دے نام رکھ کے تے فخر کر دے سن، تے اسی طرح اے دے مخالف عبداللہ عبد الرحمن، میرے پیغمبر فرماندے نے اللہ نو اے نام بڑے پسند نے، عبداللہ تے عبد الرحمن، کیا انہوں نے آندے نے عبد عزا رکھ دو یا عبد مناتی، اے پھر بھی تا ہوندی کوئی گل باتی، تے آندے نے اے ساڈے نزدیک نام اوکھا تے آئے، اے کی نام محمد اوکھا تے آئے، اے دادا نے سنیا تے اندر صدائے،
اے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے تے لے آئے میرے پیغمبر نو اپنے ہاتھاں تے اٹھا کے لے کے آندے نے تے کی آندے نے لگے کہن سب نو اوے لگے کہن سب نو اوے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو صدقے جاواں قربان جاواں فرماندے نے جنوں تک تک کے نہیں جے رج دیاں اکھیاں اور جنوں تک تک کے نہیں جے رج دیاں اکھاں میں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے تسی دسو تہاڈیاں اکھیاں ٹھریاں نی اکھیاں اندر تسی دسو تہاڈیاں اے ٹھریاں نی اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں تے اگوں کی آندے نے کسے گل دی دسو کسر رہ گئی یا اے محمد دا مانا صفت کیتا ہویا میرے محمد دے نام دا مانا یہ تعریف کیتا ہویا تے آپ پیارا پیغمبر دلارا پیغمبر نیارا پیغمبر جدا نام اللہ دے نام تو بعد سب تو اونچا نام ہے اور جدی ذات اللہ دی ذات تو بعد سب تو اونچی ذات ہے تے پھر اس نبی دا لڑ پھڑ لئیے نبی دا لڑ پھڑ لواں گے تابعداری کر لواں گے فرمانبرداری کر لواں گے اطاعت کر لواں گے تے دنیا اندر بھی کامیاب قبر اندر بھی کامیاب حشر دے میدان اندر بھی کامیاب اور سونیا اس میرا دوستا اور قیامت والا دن جس دن سارے پیغمبر نفسا نفسی دا عالم ہوئے گا نفسا نفسی کردے ہوں گے میرے پیغمبر اتھے شفاعت کرنگے شافع پیغمبر رحمت پیغمبر حوض کوثر پلاندے ہوں گے جنہاں نے میرے پیغمبر دیاں تابعداریاں کیتیاں ہوں گیاں اور کل قیامت والے دن میرے پیغمبر دے ہتھوں حوض کوثر دے جام پین گے اور پیغمبر علیہ السلام انہاں دے حق وچ سفارش کرنگے اور اللہ سفارش نو قبول فرمائے گا اللہ جہنم تو بچا کے جنت عطا فرما دے گا فرمایا جڑا حوض کوثر دا ایک گھٹ پانی پی لے گا تے 50,000 سال تک انہوں پیاس لگنی نہیں اللہ وہ حوض کوثر عطا فرما دے اللہ ساڑھے نصیبہ وچ فرما دے آخر دعویٰ یعنی الحمدللہ رب العالمین